براؤ میں ڈاڈے رمضان تے ڈاڈی پھتو دا بہاد شکر گزار ہاں جڑا میرے کو ہیپی نیو ایئر دی مبارکباد دتی ہے بالخصوص ڈاڈی پھتو تے احسانوں کا بھولسا نہیں تو تے آپ نے قیمتی وقت ساتھ دیتے ہے ساری بھی دعا ہے انشاءاللہ ساری زندگی ڈاڈے دے سائے تلے راہ انشاءاللہ تتی وا نہ لگی ساری زندگی لنگ ونجی تے سیر علی گولی دی نہ لوڑ پوئی پھو در کیا علی خیر میری تکڑا تے طبیعت سے ٹھیک کی ای پتر نواں سال لگے تھی ہیپی نیو یارک تھی گیا تی کرمالی کڈا نہ میڈا ہاں کھاندی ودی گئی اس نالی گال کرتے تیریاں ویڈیو دیکھنا بھلا خوش تھی نا پتر ہاں دیکھا اس نال گال کرنا تے اللہ شاءاللہ تیری زندگی کرے ہیلو جانی پتر کیا علی خیر میری تکڑا تے اب پتر بیمار ودی گیا ہاں بلا دکھنے سمجھ نہیں آنی تے رات اج تیرے نال گال کرنی ام پتر اے جرا نواں سال لگے اللہ پتر تیری زندگی کرے تے خوش رہے تیریاں ویڈیو بلا مزہ کرے نے یہ حرامی جمے کو آکھن یہ تو میرا قسم بلا میرے کو تو بم برباد کی تھی جاتا ہے تیرے نال گالی نہیں کروے نا اچھا اللہ تیری زندگی کرے تے شاءاللہ بس نہ رامے خیر ہوگی تے ضلع پاکستان دی بھی خوشیاں دیکھے خوش رہے زندگی ابھی پتر ہاں بات گا مرساں پتر خیر ہونے ڈاڈو اللہ پاک تو خوش رکھے ڈاڈی کو میرا سلام دے چا تے ڈاڈی کو کھنا کی تکر موبائل دے تکر جل منگا کری تے ویڈیو دیکھ دی تے تو چایا کرتے رات نہیں اس کو دیتا کر رات تو چایا کرتے دین تے اس کو دیتا کر تے وانڈ ویلا کے میرا بندہ گزارا کرے نے تے او کھنا کی تکر تے اپنی صحت دا خیال رکھا کرو ڈاڈا میں او ٹھیک ٹھاک ہاں خیر میرے تساں اپنا خیال رکھا کرو موٹا جتنا ہو سکے بستر گھتا کرو میں او ٹائٹ ہاں میں صرف 13 تا صرف تل بنے نہ پائے تا اس ٹائم تے اپنا خیال لگاؤن بڑے بندے کن پاؤں اوکھے تے جتنا ہو سکنے نا گرم جاتے رہے کرو خیال اکثر بڑے ڈیٹن کالی ساڑھے پاس 4 اعلان تھے تے رات کو ہو سکا کرے نا تے ڈاڈی اگر پکا سکی کرے کاوت ٹھیک ہے جو نہیں پکا سکتی نا تو آپ چ پکایا کر تھرمول بھر کے تے رات نہیں پینا رہا تے ہور ڈاڈا خیر میرے میں نہیں ٹھیک ٹھاک ہو نمبر میں تو ڈاڈا سیو کرے نا پیا تے گاپ شاپ پلانے رہا تے ڈاڈی کو یہ دیتا کر موبائل کدیں نا گاپ شاپ لائی رکھی کرے دل وال تھے نے واہ پتر واہ ایسے پتر تبھی ہوتی صحیح نہیں پتر ڈاڈی سے کو کنیا موبائل دے ما پتر وہ جو بیلو سارا ویٹ سٹے نہیں تے لوڑ سٹے نہیں کے اسے دی پیسوں کو لایا کیا پتہ نہ سے لگنا انہاں سارے پیسوں کاٹ کے تھے پتر ہائی پتر یقین کر ٹکور والے وٹے یار منہ تھیا پیے کچھ کھائی نہ سکتا باتی 2-2.5 روٹیاں کھا گیا ہاں نہیں تھی نہ پہ پتہ نہیں چکور کے سمجھ نہیں آنی پتر کعوہ ہونی کتے بنا سکنی منجے تے چڑنی پئیے جان نکلو تھا میری جان چھوٹیا سمجھ آئیے